اوے بڑیاں بڑیاں جناب جلیاں پانے والے ہو ہادیاں آوازاں دے اندر لمبے لمبے سر اللہ اکبر اللہ پگڑیاں رکھ کے تے پیغمبر دیاں مخالفتاں کرن لگیاں شرم نہیں آوندی ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة كل بدعة ضلالة وكل ضلالة في النار أرسله الله تعالى بالحق بشيرا ونذيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك
हमीदुम मजीद। अल्लाहुम्मा अन्फ़अनी बिमा अल्लमतनी वअल्लिमनी मा यनफ़अनी वज़िदनी इल्मा। मिन हमज़िही व नफ़ख़िही व नफ़सिही। अऊज़ु बिल्लाहि समीइल अलीम मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहल्लज़ीना आमनू अतीउल्लाह व अतीउर रसूल वला तुबतिलू अअमालकुम। अन अबी हुरैरत रज़ियल्लाहु अन्हु क़ाल क़ाल रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम कुल्लु उम्मती यदखुलूनल जन्नता इल्ला मन अबा। कील वमन अबा या रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। काल मन अतानी दखलल जन्नह। काल वमन असानी दखलन नार। हर किस्म दी हमदो सना अल्लाह सुबहानहू व तआला दी ज़ाते पाक वास्ते बेशमार अनगिनत लातादाद बेहदो हिसाब रेत दे ज़र्रात नालों ज़्यादा पानी शबनम दे कतरात नालों ज़्यादा दरूद व सलाम सैयदुल अंबिया इमामुल हुदा वालिये बतहा शम्सुज़्ज़ुहा खैरुल वरा साकिये कौसर शाफिये महशर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी ज़ाते अक़दस अतहर आला और बुलंद व बाला ज़ाते पाक वास्ते सामिनो हज़रात 19 नवंबर 2021 दा खुतबा जुमातुल मुबारक है। अज दे नहायत ही मुख्तसर खुतबा जुमा दे अंदर जिस उन्वान नूं मैं तुसा हबाब दे पेशे खिदमत करना चाहना ओ उन्वान बड़ा ही प्यारा और बड़ा ही बेहतरीन उन्वान है। तरीका मेरे हुजूर दा कुराने पाक दे अंदर अल्लाह अहकामुल हाकिमीन ने बेशुमार मुकामात ते
آپ علیہ الصلاۃ والسلام دی اتباع فرما برداری اور آپ علیہ الصلاۃ والسلام دے طریقے نو نقل کرن دا حکم فرمایا ہے۔ ابتدا دے اندر جس آیت مبارکہ مطہرہ نو میں تلاوت کیتا ہے، سورہ محمد 26واں پارہ، رب العالمین نے ایماندار بندیاں نو مخاطب فرمایا، اے ایمان دا دعویٰ کرنے والو، اپنے آپ نو مسلمان کہلانے والو، اطیعوا اللہ و اطیعوا الرسول، میں رب دی اطاعت کرو اور میرے رسول دی اطاعت کرو، وَلَا تُبْتِلُوا أَعْمَالَكُمْ، اور اپنے عملانو ضائع نہ کرو، اپنے عملانو برباد نہ کرو۔ کائنات دے اندر بدعات خرافات بڑے ہی عروج تے جا رہی نے۔ جیڑا بھی دن طلوع ہوندا ہے، نئے سرے تو ایک فتنہ لے کے طلوع ہو رہا ہے۔ جیڑا دن غروب ہو رہا ہے، بہت بڑے فتنے دا سر کھڑا کر کے غروب ہو رہا ہے۔ ایسے پر فتن دور دے اندر حالات اور وقت دا تقاضا ایک ہوئی ہے، اللہ اور اللہ دے رسول دا پلہ تھامیا جائے۔ یہ بات یاد رکھو، رسول اللہ دی اطاعت اندر، فرما برداری دے اندر، اللہ دی اطاعت رب رحمان دا طریقہ اور رب دی سنت، آمنہ دے لال علیہ السلام دی سنت دے اندر، آپ دی اتباع دے اندر ہے۔ قرآن آندا ہے، اللہ فرماندے نے من یطیع الرسول فقد اطاع اللہ، جیڑا بندہ میرے محبوب دی اتباع کرے گا، جیڑا بندہ میں رب دی اتباع کرنا چاہتا ہے، انہوں چاہیے من یطیع الرسول، میرے پیغمبر دی اتباع کر لوے، میرے پیارے حبیب دی اتباع فرما برداری کر لوے۔ اے دے اندر رب رحمان دی اتباع، اور اتباع دا مطلب، اطاعت دا مطلب آپ دے پیچھے چلنا، آپ دے طریقے نو اپنانا، آپ دی سنت نو اپنانا۔ اس گئے گزرے پر فتن دور دے اندر اتباع رسول، پیغمبر علیہ السلام دی اتباع، آپ دی سنت نو لازم پکڑنا، آپ دے طریقے نو اپنے اعمال اندر، اپنی غمیاں خوشیاں دے اندر اپنا لینا، کامیابی ہے دنیا دی بھی اے دے اندر کامیابی، آخرت دی بھی اے دے اندر کامیابی ہے۔ لوگ اپنے اپنے رسم و رواج نو لے کے پھر رہنے، لوگ نئیاں نئیاں بدعات
بدعات خرافات نو ہوا دے رہنے اللہ اکبر اللہ دے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے کائنات اندر زندگی بسر کرنے والوں ایک وقت آئے گا فتنے عام ہو جانگے ایک وقت آئے گا او دے اندر لوگاں دے وچ ایسے ایسے فتنے رونما ہونگے کہ لوگاں دا دنیا دے اندر جینا مشکل ہو جائے گا آقا فرماندے نے ایسے حالات دے اندر تسی کی کرنا ہے علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین آقا فرماندے نے جیڑے لوگ فتنیاں والے دور اندر جیڑے پر فتن معاملیاں دے اندر میرے طریقے نو اپنا لینگے میرے صحابہ دا طریقہ اپنا لینگے وہ لوگ بچ جانگے اللہ اکبر اللہ طریقہ میرے حضور دا اور آپ علیہ السلام دا طریقہ دیکھن دے واسطے قرآن تے حدیث اور قرآن تے حدیث ساڑھے تک پہنچان والے آپ علیہ السلام دے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے اللہ اکبر اللہ اور پاک پیغمبر جناب محمد الرسول اللہ بولو بولو بلند آواز دے نال صلی اللہ علیہ وآلہ وسلم آپ علیہ السلام دی احادیث مبارکہ دے ذخیرہ احادیث دی اندروں صحیح بخاری دی ایک روایت جو کہ تو صحباب دے سامنے میں ابتدا دے اندر تلاوت کی دیئے عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم کل امتی یدخلون الجنت الا من ابا آقا فرماندے نے کائنات اندر زندگی بسر کرنے والوں میری ساری دی ساری امت اللہ دی جنت دی مہمان بن جائے گی ساری میری امت جنت دی اندر جائے گی پاک پیغمبر فرماندے نے من آباد لیکن ایک ایسا بندہ ہے وہ جنت جان تو انکار کر دے جن نے جنت اندر جان تو انکار کر دیتا وہی پیچھے رہے گا باقی میری ساری امت جنت دے اندر جائے گی صحابان دے نے کیلا من آبا سونے آؤ کیڑا بد نصیب بندہ ہے وہ کیڑا مقدران دا مارے بندہ ہے جیڑا جنت جان تو انکار کرے گا جیڑا جنت اندر جان تو پیچھے رہ جائے گا آقا فرماندے نے کالا من اتانی داخل الجنات جن نے میرے طریقے نو اپنا لیا جن نے میری اتباع فرما برداری کر لئی وہ تے جنت اندر داخل ہو جائے گا کالا ومن آسانی داخل النار جن نے میری نافرمانی کی تھی جن نے میری سنت اور روگردانی کی تھی داخل النار جہنم اندر گیا ہے انہیں میرے طریقے تو اعراض کیتا ہے انہیں جنت اندر جان تو انکار کر دیتا ہے اللہ اکبر اللہ آؤ قرآن دے اندر بے شمار مقام ایسے نے جنہ تے رب العالمین نے پیغمبر دے طریقے نو اپنان دا حکم دیتا ہے فرمایا لوگو یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم کہتے فرمایا و اطیعوا الرسول لعلکم تفلحون
میرے پیغمبر دی اتباع کرو فرما برداری کرو میرے محبوب دے طریقے دے مطابق زندگی بسر کرو تواڈے تے اللہ رحم و کرم فرما دین گے وما آتاکم الرسول فخذوه وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ اے لوگوں کائنات اندر زندگی بسر کرنے والوں جو کچھ میرا محبوب توانو دیندہ ہے وہ لے لو وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ جدے تو توانو منع کر دے جدے تو توانو میرا نبی روک دے او دے تو روک جاؤ واتقوا اللہ دے کولوں ڈر جاؤ جیڑا بھی معاملہ کائنات دے اندر پیش آئے زندگی دے اندر خوشیاں آن غمیاں آن کوئی نیک عمل کرنا ہے اللہ اکبر اللہ دین سمجھ کے جنوں کرنا ہے دین سمجھ کے جنوں چھڑنا ہے وہ پیغمبر علیہ السلام دی سنت دے اندر ہوئے آپ دی شریعت دے اندر ہوئے گا تے پھر او دا اجر و ثواب ہے اگر آپ دی سنت آپ دا طریقہ اور آپ دی شریعت دے اندر اے عمل موجود نہیں تے اے دا ایک ذرہ برابر بھی اللہ دے دربار دے اندر مول نہیں پائے گا اللہ اکبر اللہ اور قرآن پاک دے اندر اللہ احکام الحاکمین نے اس بات دا بانگ دوہل اعلان فرما دیتا ہے جیڑے لوگ آپ علیہ السلام دی مخالفت کر دینے آپ دے طریقے دی مخالفت کر دینے آپ علیہ السلام دے دین تے شریعت دی مخالفت دے اندر کوئی بھی بندہ قدم اٹھاندہ ہے انہاں لوگاں دے بارے رب العالمین نے تنبیہ کی فرمائی ہے انہاں نو خبردار کس انداز دے نال فرمایا ہے اللہ فرماندے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ ایسے لوگ جڑے میرے محبوب دی مخالفت کر دینے میرے نبی دے دین دی مخالفت کرنے والے میرے پیغمبر دی شریعت دی مخالفت کرنے والے میرے نبی دی سنت دی مخالفت کرنے والے میرے حبیب دے طریقے دی مخالفت کرنے والے انہاں نو چاہیے اللہ دے کولوں ڈر جان کیتے ایسا نہ ہوئے ان تصیبہم فتنۃ او یصیبہم عذاب علیم انہاں تے کوئی اچانک فتنہ نہ آ جائے یا پھر او کتے دردناک عذاب دے اندر گرفتار نہ ہو جان پیغمبر دی مخالفت کرنے والے آپ دی حدیث سن کے پھر بھی منہ موڑن والے آپ دا طریقہ اور آپ علیہ السلام دا فرمان اے پہنچ جان دے باوجود بھی آپ علیہ السلام دے شریعت تو اعراض کرنے والے اللہ اکبر اللہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ کہہ دو رضی اللہ تعالی عنہ آپ علیہ السلام دے صحابی اور آپ دے چچا زاد بھائی عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ انہاں دے کول ایک دو بندے یا تین چار ساتھیاں نے سوال کیتا انہاں نے سوال کیتا کسے معاملے دے بارے آندے نے اے عبداللہ ابن عباس جی سانو دسو نا ذرا اے جڑا مسئلہ ہے کس طرح ہونا چاہیے عبداللہ ابن عباس فرماندے نے اس مسئلے دے اندر پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے انج فرمایا ہے اے صحابی جڑے نے میرے نبی دے ساتھی نے آندے نے اے ابن عباس جی تسی اس بارے اندر انج فرما رہے ہو حضرت ابو بکر و عمر انج فرماندے نے ابو بکر
व उमर कज़ा व कज़ा इंज अबू बकर उमर आंदे ने। हजरत अब्दुल्ला इब्ने अब्बास रजी अल्लाह तआला अन्हो मुहब्बत रसूल वेखो, सुन्नत दी मुहब्बत दिल दे अंदर और तड़प देखो दिल दे अंदर, इत्तिबाए रसूल वेखो, आप अलैहिस्सलातु वस्सलाम दी शरीयत दी कदरो कीमत देखो कितनी ज़्यादा। अब्दुल्ला इब्ने अब्बास दे दिल दिमाग दे अंदर अल्लाह अकबर अल्लाह, हजरत अब्दुल्ला इब्ने अब्बास इन्हां साथियां दे नाल गुस्से होए, चेहरा सुरख ते पीला हो गया। आंदे ने कि मैं तुहानू रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी गल दस रहा ते तुसी कह रहे हो व तकूलूना अबू बकरिन व अमरिन, अल्लाहु अकबर अल्लाह। आंदे ने आना व अकूलु रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, मैं तुहानू रसूलुल्लाह दी बात दस रहा, मैं तुहानू रसूलुल्लाह दा फरमान सुना रहा, मैं तुहानू पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा तरीका दस रहा, मैं आप अलैहिस्सलातु वस्सलाम दी शरीयत दस रहा ते तुसी अबू बकर उमर दी राय पेश कर रहे हो। चेहरा सुरख ते पीला हो गया, साथियां दी मजलिस छड्डी, महफिल छड्डी ते इंज करके दूर जाके खड़े हो गए ते आंदे ने यूशा को अंतो नज़्ज़ालो, यूशा को अंता नज़्ज़ाला अलैकुम हिजारतम मिनस समा। ओए अल्लाह दे कोलों डर जाओ, अल्लाह दे नबी दी बात आ जान तो बाद अबू बकर उमर दा नाम लेंदे हो। हालांकि अबू बकर मेरे नबी दा यारे गारे, अबू बकर दीन दा पहरेदार है, अबू बकर शरीयत दा पहरेदार है, अबू बकर खत्मे नबूवत दा पहरेदार है। अबू बकर ना होए ते कायनात दे अंदर तेरे मेरे तक दीन इस्लाम ना पहुंचे, उमर ना आउंदा, उमर दरमियान अंदर ना होए ते दीन इस्लाम अधूरा। कौन उमर है जिन्नू मेरे पैगंबर फरमांदे ने उमर दीन दी शान ते आने। आप अलैहिस्सलाम ने उमर दे बारे दुआवां रब दे कोलों मंगियां, अल्लाहुम्मा आइज़ल इस्लामा बे अमर इब्ने हशाम औ बे अमर इब्ने अल खत्ताब। हजरत अबू बकर उमर दी बात रजी अल्लाह ताला अन्हुमा मेरे पैगंबर दे जलीलुल कदर सहाबा ने अल्लाह अकबर अल्लाह इब्ने अब्बास दे सामने आका दी हदीस दी मुखालफत और मुकाबले दे अंदर अबू बकर उमर दा कौल आया है ते हजरत इब्ने अब्बास सुरख ते पीले हो गए, महफिल छड़ के परे जाके खड़े हो गए। यूशा को अन हो ए ना होए किते तुहाडे ते आसमान तो रब पत्थर बरसा दे, पैगंबर दी हदीस दी मुखालफत दी वजह तो, आप दी सुन्नत आप दे तरीके दी मुखालफत दी वजह तो। अल्लाह अकबर अल्लाह। ते एक बंदा आया हजरत अब्दुल्ला इब्ने उमर दे कोल रजी अल्लाह ताला अन्हो, अब्दुल्ला इब्ने उमर रजी अल्लाह ताला अन्हो ए बैठे ने हजरे अस्वद के करीब बैठे ने ते एक बंदा आके आंदा है इब्ने उमर जी मैनू एक मसला ते दसो, मैनू एक गल ते दसो। जी जी दसो की मसला है। आंदे ने बंदा इंज करके चक्कर बैतुल्ला दा तवाफ कर दे, बैतुल्ला दा तवाफ करन तो बाद हिजरे अस्वद दा बोसा लेना चाहिए कि नहीं। हजरत अब्दुल्ला इब्ने उमर आंदे ने ओए सवाल करने वाले आज बैतुल्ला दा तवाफ पूरा करन तो बाद हजरे अस्वद दा बोसा लेना मेरे नबी दा तरीका है, मेरे पैगंबर दी सुन्नत है, मेरे महबूब दी आदत मुबारक है। ए बंदा दा आरा आई ता तुहाडा की ख्याल है अगर राश होवे ते बंदा बोसा
نہ لے سکے اے بندہ آیا یمن دے اندروں یمنی بندہ ہے میرے محبوب علیہ السلام دے کولا میرے پیغمبر دے صحابی دے کولا کے تے آندہ اگر راش ہوئے راش ہون تے بندہ بوسا نہ لے سکے پھر توڑا کی خیال ہے اللہ اکبر اللہ عبداللہ ابن عمر تیری پیغمبر دے نال محبت اور وفاتوں قربان جاوان پیغمبر دے طریقے دی محبتوں قربان جاوان اے حضرت عبداللہ ابن عمر آندے نے اوے کی خیال کہنے والے آج اجعل بالیمن آرائیتا اور جا یمن اندر آرائیتا اپنا خیال چھڑ گیا بیت اللہ دے اندر جدو آنا ہے مکے اندر آنا ہے مدینے اندر آنا ہے اپنے خیالات اپنے نظریات جڑے نے یمن اندر چھڑ کے آنے نے ایتھے مکہ مدینہ دے اندر آنا ہے تے محمد عربی دی شریعت دا غلام زین لے کے آنا ہے میرے پیغمبر دا طریقہ یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم اور لوگوں اس واسطے میری دعوت میں دعوت فکر دینا امن دی دعوت دینا محبت دینا پیار دینا عرض کرنا او دین دے معاملے دے اندر طریقہ میرے پیغمبر دا بناؤ دین دے معاملے دے اندر میرے نبی دی اتباع فرما برداری ہوئے گی عمل قابل قبول ہوئے گا دین دے معاملے اندر شریعت دے معاملے دے اندر اپنی من مانیاں نہیں چلن گیاں اپنی مرضیاں بھی نہیں چلن گیاں بڑے بڑے جلیل القدر میرے پیغمبر دے صحابہ نے آقا دی حدیث آ گئی ہے اپنے قول تو انحراف کر لیا ہے اپنے جناب موقف تو انحراف کر لیا ہے پیغمبر دی حدیث نو ترجیح دے دیتی ہے اللہ اکبر اللہ اور یارو آؤ نا میرے اور توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ائمہ اکرام دے بارے آج کل نا محدثین دے قول اقرار انہاں نوں بڑی ترجیح دیتی جاندی ہے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی شریعت مطہرہ دی اندر شریعت اسلامیہ دی اندر کسے دا قول نہیں چلے گا کسے دا فعل نہیں چلے گا قول فعل چلنا تے کملی والی سرکار محمد عربی دا چلنا ہے اللہ اکبر بڑے تو بڑا جتنا کوئی مرضی علم والا آ جائے علم والا آ جائے کوئی محدث آ جائے مفسر آ جائے کوئی امام آ جائے کوئی بھی آئے گا پیغمبر دی مخالفت کرے گا تے ایک اعمال ایک ذرہ برابر بھی رب کائنات دی بارگاہ دی اندر اینا دا اجر و ثواب اور مول نہیں ہوئے گا اللہ اکبر اللہ آؤ محدثین ائمہ اکرام دا پیغمبر علیہ السلام دی سنت اور حدیث دی نال کیسا پیار کیسی محبت ہے حضرت امام ابو حنیفہ رضی اللہ رحمت اللہ علیہ اللہ دے نیک بندے نے لوگاں نے جناب اینا طول دے دیتا ہے اینا طول دے دیتا ہے محبت اندر غلب کیتا ابو حنیفہ دی اللہ اکبر اللہ امام ابو حنیفہ فرماندے نے اذا صح الحدیث اذا صح الحدیث فہو مزیو آندے نے لوگو پیغمبر دی حدیث دی مخالفت اندر اگر میرا قول آ جائے میری گل آ جائے تے میری گل نو انج کر کے دیوار تے سٹ دیو دیوار دے نال چلا کے مارو بے قدری
کرو آقا دی حدیث نو تھام لو امام مالک رحمت اللہ علیہ فرماندے نے انما انا بشر فخطیء و مسیء آندے نے لوگو مینوں تسی بڑا جان دے ہو مینوں عزت دیندے ہو مینوں مقام دیندے ہو ایک میری گل یاد رکھو جدوں تک میری گل دی عزت احترام ہے جدوں تک سونے نبی دا فرمان نہ آ جائے میں بھی تواڈے طرح انسان ہاں اگر میرے کولوں غلطی ہو جائے خطا ہو جائے نا میری گل نو چھڈ کے تے میری عزت احترام نو چھڈ کے آقا دی حدیث نو ویکھنا ہے امام شافعی رحمت اللہ علیہ فرماندے نے آندے نے لوگوں کائنات دی اندر پیغمبر دے طریقے آقا دی حدیث اور سنت دے سامنے اگر شافعی دی بات آ جائے یا میری بات حدیث دی مخالفت اندر ہوئے سنت دی مخالفت دی اندر ہوئے امام شافعی رحمت اللہ علیہ فرماندے نے کہ جدوں تانوں پتہ چل جائے آقا دی حدیث دی مخالفت اندر کوئی میرا قول فعل ہے یا کوئی میری بات آقا دی حدیث اور سنت دی مخالفت اندر ہے آمدے نے سمجھ لینا جان لینا پہچان لینا کہ اس ویلے شافعی دا دماغ اے جڑا جواب دے چکے ہے شافعی بے عقل ہو چکے ہے میرا دماغ موف سمجھیا جے جدوں آقا دی مخالفت اندر میری کوئی گل سنو اللہ اکبر اللہ او یارو امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ فرماندے نے اس کائنات دی اندر کوئی بڑے تو بڑا جتنا مرضی عزت والا ہوئے احترام والا ہوئے او دی فرما برداری نہیں ہوئے گی او دا طریقہ نہیں چلے گا او دی جناب شریعت نہیں چلے گی شریعت چلنی ہے طریقہ چلنا ہے تے سونے نبی محمد دا چلنا ہے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرماندے نے میری تقلید نہ کرنا شافعی دی تقلید نہ کرنا زہری دی تقلید نہ کرنا کسے امام دی تقلید نہ کرے آجے پیغمبر دی اتباع فرما برداری دی اندر آپ دی شریعت دی اندر آپ دا طریقہ چلے گا اللہ اکبر اللہ آیا نہ ایک دو تین بندے آئے پیغمبر دے کر دے اندر آپ علیہ السلام گھر وچ موجود نہیں صحیح بخاری دی روایت تے آ کے انہاں نے دروازہ کھڑکھٹایا اما جی سیدہ عائشہ رضی اللہ کہہ دیو رضی اللہ تعالی عنہا زاکیہ مزکیہ محدثہ مفسرہ عالمہ اور میرے پیغمبر دی پاک بیوی ام المومنین میری تے تواڈی ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی کہہ دیو رضی اللہ تعالی انہا دے کول آکے تے سوال کر دینے آندے نے اے اماں جان اے پیغمبر دی بیوی امت دی ماں مومنہ دی ماں عائشہ رضی اللہ تعالی عنہ ماں جی اسی پوچھنا چاہنے اسی کلمہ پڑھے ہیں مسلمان ہوئے ہیں اسی تواڈے کولوں تعلیم حاصل کرنا چاہنے پیغمبر دی عبادت دے متعلق سانو دسونا آقا عبادتاں کیویں کر دے اللہ اکبر اللہ ماں جی نے اگے وضاحت دے نال فرما دیتا لمبے لمبے قیام میرے آقا کر دینے رات نو کھڑیاں انج مسلے تے کھڑیاں پیر سج جاندے لمبا لمبا قیام کر دے قرآن پڑھ کے اپنے رب دے سامنے سجدہ ریز ہوندے آپ علیہ السلام دیاں عبادتاں دے متعلق آپ دے عبادت دے خشوع خضوع دے متعلق ماں جی نے دسیا تے تینے بندے آپس وچ مشورہ کر دینے آپس وچ آندے نے یار اسی تے ہے بھی بڑے گناہگاراں تے پھر بھی ساڈے پلے عمل کوئی نہیں آقا معصوم عن الخطا نے اللہ نے پہلے تے پچھلے اگلے سارے پیغمبر دے گناہاں نوں معاف کر دیتا ہے اول تے میرا ایمان میرا نظریہ میرا عقیدہ ہے
میری محبت نوٹ فرماؤ، میرا مسلک نوٹ فرماؤ۔ رب العالمین نے روئے زمین تے جتنے بھی لوگ بڑے تو بڑے پیدا کیتے نبی ولی کتب سارے اے دے اندر نے ہر کسے نو اعلان کیتا ہے گناہ دے قریب نہیں جانا، نافرمانی دے قریب نہیں جانا۔ سونے محمد عربی دیاں واریاں آیاں صلی اللہ علیہ السلام دیاں واریاں آئیاں، آسمان تو اعلان ہویا نافرمانی نو گناہ نو رب العالمین نے فرمایا پہلے میں اپنے سارے تمام انبیاء رسول نیک اور بد بندیاں نو حکم دیتا ہے کہ گناہ دے قریب نہیں جانا، ان گناہ تے نافرمانی نو اعلان آیا ہے میرے محمد دے قریب نہیں جانا صلی اللہ علیہ وسلم۔ رب العالمین نے آپ نو معصومن الخطا بنایا ہے، اگر کوئی نافرمانی دا تصور کرے وہ آپ گناہگار ہے۔ اللہ اکبر اللہ، رب العالمین نے عزتاں تے مقام نے دے چھڑے نے۔ صحابی آندے نے اسی تے گناہگار بڑے ہاں، اسی تے خطا کار بڑے ہاں، سانو تے زیادہ عبادت کرنی چاہیے۔ ایک بندہ اینے تہیا کر لیا صحابی رسول پیغمبر دی زیارت کی دیئے، اور صحابی دی شان پتہ ہے کتنی ہے، جن نے ایمان دی حالت اندر ایک نظر پاک پیغمبر علیہ السلام نو ویکھ لیا، 100 سال دی عمر دی انہیں گناہ کیتے نے، ایمان دی حالت اندر ایک نظر انہیں ویکھیا ہے، پھر ایمان تے ہی فوت ہویا ہے۔ اللہ نے اے دی زندگی دے سارے گناہاں نو معاف کر کے جنت دا ٹکٹ عطا کر دیتا ہے۔ رضی اللہ عنہم ورضوا عنہ، اے او لوگ نے جنہ تے میرا رب راضی ہو گیا ہے۔ آندہ ایک صحابی رسول آندہ ہے کہ میں ساری رات قیام اندر گزارنی ہے، میں ساری رات عبادت اندر گزارنی ہے، میں سونا ہی نہیں۔ اللہ اکبر اللہ۔ دوسرا بندہ آندہ ہے میں روزے ہی رکھیا کرنے مسلسل میں روزہ رکھاں گا، میں ہر روز روزہ رکھیا کراں گا، میں کدے بھی ناغا زندگی اندر نہیں پانا۔ ایک بندہ میرے نبی دا صحابی ہے، آندھے کہ میں اپنے نکاح والے معاملے اندر میں نکاح نہیں کرنا، میں بیوی بچیاں دیاں الجھناں اندر نہیں جانا، میں ہمیشہ بیوی بچیاں والے اس جنجال تو پیچھے رہنا ہے۔ اللہ دیاں بندگیاں عبادتاں کرنی آنے، اے پروگرام بنایا ہے، اے منصوبہ بنایا ہے، تے چلے گئے نے میرے آقا دے کار دے اندروں۔ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے ندیاں گلنا سن لیاں۔ آپ آئے تشریف لے آئے، پیغمبر علیہ السلام آئے نے، ماں جی فرما دیاں نے سونے آئے توڑے 3 صحابی آئے سن، انہوں نے سوال کیتا، میں سوال دا جواب دیتا، تہاڈی زندگی دے متعلق دسیا، تہاڈی عبادت دے متعلق میں انہاں نوں دسیا، انہاں نے انج نظریہ اور انج اپنے قول اقرار کیتے نے۔ میرے آقا علیہ السلام نوں انہاں دی بات سن کے آپ علیہ السلام نوں غصہ آیا، آپ نے اپنا خادم بھیجیا، اپنا صحابی بھیجیا، جا انہاں 3 بندیاں نوں لے کے آ جنہاں نے اے گلاں کیتیاں نے۔ یہ 3 بندے میرے نبی کول آ گئے، میرے آقا دے کول آ جاندے نے، آ کے اے جس ویلے سونے نبی دے کول آئے آپ فرماندے نے وَتَقُولُونَ قَضَا وَقَضَا، تُسی او بندے جے جنہاں نے اے گلاں کی دیاں نے۔ نام یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا فرماندے نے او میرے یارو، اوے اللہ دے بندیو، اللہ دے کولوں ڈر جاؤ، کیوں میرے طریقے دی مخالفت کر دے جے؟ طریقہ میرے حضور دا، عبادت اندر طریقہ میرے حضور دا، نماز اندر طریقہ میرے حضور دا، روزے اندر طریقہ میرے حضور دا، بندگی اندر طریقہ میرے حضور دا۔ آقا فرماندے نے یار کیا تانوں اے نہیں پتا میں روزے رکھنا، میں افطار بھی کرنا، میں ناغا بھی کرنا، میں رات نو قیام بھی کرنا، میں سو بھی جانا، میرے نکاح بھی ہوئے نے۔
آقا نے ڈانٹیا فرمایا تسی کون ہو میرے طریقے دی مخالفت کرنے والے اوے بڑیاں بڑیاں جناب جلیاں پانے والے ہو ہادیاں آوازاں دے اندر لمبے لمبے سر اللہ اکبر اللہ پگڑیاں رکھ کے تے پیغمبر دیاں مخالفتاں کرن لگیاں شرم نہیں آوندی آ میرے نبی دے صحابی نے اللہ اکبر اللہ آپ فرماندے نے تسی کیوں میرے طریقے دی مخالفت کیتی تسی کون ہو میرے تو اگے بڑھن والے اللہ اکبر اللہ فرمایا من غشا فلیس منی حدیث سنیے اے دے نال اے بھی آپ علیہ السلام نے فرمایا ہے آقا فرماندے نے من رغب عن سنتی فلیس منی فمن رغب عن سنتی فلیس منی جڑے بندے نے عبادت اندر ریاضت اندر نماز اندر صدقہ خیرات اندر روزے اندر حج زکات اندر جڑے بندے نے میرا طریقہ چھڑ دیتا فلیس منی او بندہ میری امت دے اندر ہوئی نہیں جن نے پیغمبر دی مخالفت کی تھی حضرات آپ علیہ السلام دی اتباع فرما برداری اندر آپ دے طریقے سلیقے دے مطابق عبادت ہوئے گی او دا ہی اجر و ثواب ہے او دا ہی مرتبہ مقام ہے اس واسطے یارو اللہ دے کولو دعا کریا کرو اللہ ہدایت ثابت قدم رکھے کیونکہ آپ علیہ السلام ہر خطبہ مبارک دے اندر فرمایا کر دے اما بعد فَإِنَّ خَيْرِ حدیث کتاب اللہ وَخَيْرَ الْحَدِيِّ حدی محمد صلی اللہ علیہ وسلم ہر خطبے اندر ہر خطیب پڑھ دے میرے آقا دی بھی سنت ہے آپ ہر خطبے اندر فرمایا کر دے اے سب تو بہترین بات کلامات دے اندروں بہترین کلام اللہ دی باتاں دے اندروں بہترین بات اللہ دی بات ہے تے رستیاں دے اندروں بہترین رستہ محمد دے طریقے والا رستہ ہے آپ علیہ السلام نے صحابہ اکرام نو کئی مقام تے سمجھایا اینج کر کے خط کھچ کے فرمایا اے سیدھا رستہ جیڑا ہے اے ہادا صراطی مستقیمن اے میرا رستہ ہے تے نال دائیں بائیں لکیراں لگا کے فرمایا اے میرے صحابیو اے رستہ جیڑے دوسرے رستے نے اے کفر تے شرک تے بدعات دے رستے نے ہادا صراطی مستقیمن اے میرا رستہ ہے اے میرا طریقہ ہے آپ دا طریقہ سنت دی اہمیت اور پیغمبر علیہ السلام دا طریقہ اللہ اکبر اللہ شریعت مصطفیٰ دے اندر جیڑا آپ دا طریقہ ہے او کوئی رب العالمین نو پسند ہے او کوئی رب العالمین قبول کر دینے اس واسطے یارو دعا کریا کرو اللہ جب تک زندہ رکھے اسلام تے رکھے اللہ جدوں تک زندہ رکھے اسلام دے قوانین تے پابندیاں عطا فرمائے اور موت آئے ایمان دی حالت اندر محبت دیاں باتاں آندے نے واوا سونا باغ محمدی سونا آپ دی شریعت واوا سونا باغ محمدی سونا تے مالیے جس دا سونا سید اشرف سب جگ نالوں سونا او سید اشرف سب جگ نالوں تے پاک جمالوں سونا تے آن ملے نے باغ محمدی نیک نصیب جنان دے جنہ آپ دی اتباع فرما برداری کی تھی آپ دی سنت نو اپنایا اوے آن ملے نے باغ محمدی تے نیک نصیب جنان دے مشرک بدتی اس گلزاروں تے پرے پرے رے رین دے میرے پاک پیغمبر علیہ السلام دا طریقہ
اور اے طریقہ آپ علیہ السلام دی شریعت اے جنت دا رستہ ہے آندے نے سیدھا رستہ سڑک محمدی او سیدھا رستہ سڑک محمدی تے کی میں صفت سناواں آ جاؤ رل جاؤ قرآن حدیث تے رحمت ٹھنڈیاں چھاواں تے یا رب سائیں کر منظور دعائیں تسی آمین کہہ دیو یا رب سائیں کر منظور دعائیں تو فضلاں دا سائیں ایسے باغ محمدی اندر رکھیں تے دے وچ وٹھائیں یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم آپ دی شریعت دے اندر جیڑا بھی عمل ہے او دے اندر طریقہ چلے گا تے محمد مصطفیٰ دا چلے گا صلی اللہ علیہ وآلہ وسلم ذرا محبت دے نال پیار دے نال درود دی گونج آنی چاہیے محمد صلی اللہ علیہ وسلم آپ دا طریقہ چھوٹے تو چھوٹا عمل ہے بڑے تو بڑا عمل ہے او دے اندر بھی طریقہ میرے سونے نبی دا اے دیکھو نا وضو ہے وضو دے اندر میرے مصطفیٰ نے فرمایا ہے آپ علیہ السلام نے وضو دی وضاحت فرمائی پہلے بسم اللہ پڑھ کے ہاتھ دھونے نے کلی کرنی ہے ناک دے اندر پانی پانا ہے اور اس تو بعد چہرہ دھونا ہے چہرہ دھو کے بازو دھونا سجا پھر کھبا پھر سر دا مسا شروع تو اینڈ تک اینڈ تو پھر واپس شروع تک پھر کن دے بڑے سوراخ اندر اس تو بعد انگلی جڑی ہے اینا کن دے سارے جننے بھی موڑ کٹ یو ٹرن نے اینا دی اندر انگلی نو کما لینا ہے اے میرے نبی دا مسے دا طریقہ ہے پھر سجا با ہاتھ اپنا پاؤں دھو لینا ہے پھر کھبا پاؤں دھو لینا ہے اے دے اندر انج گردن دا پٹھے ہاتھ دا مسا کوئی نہیں میرے نبی دی حدیث طریقے اندر اینا کونیاں دا دوبارہ مسا کوئی نہیں میرے آقا فرماندے نے جیڑا بندہ میرے طریقے دے مطابق وضو کر لیندہ ہے کامل وضو کر دے ایک سوئی دے نکے دے برابر بھی خشک جگہ نہیں رہندی آقا فرماندے نے وضو کر کے کھڑا ہوندہ ہے اے دے صغیرہ گناہ اللہ معاف کر دیندے نے اے پڑھ دے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ آقا فرماندے نے اے کلمہ شہادت پڑھیا تے اللہ نے اے دے واسطے جنت دے 8 دروازے کھول دیتے نے سبحان اللہ شریعت دے مطابق میرے نبی دے طریقے دے مطابق وضو ہوئے نماز پڑھنی ہے میرے آقا دے طریقے دے مطابق بندہ قبلہ رخ ہو گیا ہے آپ علیہ السلام نے ایک بندہ آیا حضرت ابو ہریرہ فرماندے نے مسلم دی روایت اے بندہ آیا ہے انہیں آگے جلدی دے نال نماز شروع کر دیتی ہے انہیں انج کھڑے ہو کے چنگا مندہ رکوع کیتا ہے جلدی نال پھر اے جناب قیام تو بعد رکوع اندر رکوع تو بعد سجدے اندر ٹھک ٹھک انہیں دوا دو سجدے کیتے میرے آقا نو آگے انہیں سلام کیتا السلام علیکہ یا ایوہ النبی آقا فرماندے نے وعلیکم السلام فرمایا ارج فصلے او سونیا جا کے نماز پڑھ آندہ سونیا میں نماز پڑھ کے آیا آپ فرماندے نے ارج فصلے
फसल्ले फ़इन्नका लम तुसल्ले। ओए सोनिया जा नमाज पढ़, तू नमाज कोई नहीं पढ़ी। फिर पहली तरह इन्हें नमाज पढ़ी जल्दी दे नाल, फिर आगे सलाम। आप फिर फरमाते ने इरजे फसल्ले फ़इन्नका लम तुसल्ले। ओए जा जा के नमाज पढ़, तू नमाज नहीं पढ़ी। ये तीसरी बार नमाज पढ़ के आया, आंदा सोनिया मैनू दस दिओ, मैनू इंज ही पढ़नी आंदी है, मैनू बाकी तरीके दा नहीं पता। आप फरमाते ने ओ यार वुजू कीता ही ना, अच्छी तरह वुजू कर, अल्लाह दे हुजूर खड़ा हो, इंज करके सामने किबला रुख हाथ उठा, रफा यदई है अपने हाथां नू उठा ते अल्लाहु अकबर पढ़ के इंज करके सीने ते हाथ बन लै। सही इब्ने खुज़ैमा दे अंदर रवायत है जग्गां दे पीर अलैहिस्सलाम दे बारे सहाबा फरमांदे ने आप नू वेखिया आपने सीने दे उत्ते हाथ बन्ने ने, सीने ते हाथ बन फरमाया फिर अल्लाह रब रहमान ने जे तेनू तौफीक दी नमाज अंदर फातिहा तो बाद कुरान दी तिलावत कर, रकू कर, अच्छी तरह रकू कर, रकू तो खड़ा हो, सुमर का राकिअन हत्ता ततमइन्ना, इंज खड़ा हो के तेनू इत्मीनान हो जाए। सीधा खड़ा होना, ये नहीं कि इंज करके अल्लाह अकबर रकू कीता नाल सामी अल्लाह ते फिर ठक थले सही नहीं। आपने फरमाया सुमर का राकिअन खड़ा हो जा, हत्ता ततमइन्ना राकिअन, तेनू इत्मीनान हो जाए खड़े होंदा, सीधा होके खड़ा हो जाए। सुम्मा जालासा, फिर सजदा कर, हत्ता ततमइन्ना जालिसन। आप फरमाते ने फिर जिदों तू सजदे तो बाद उठना इंज उठ के बह के तेनू सुकून हो जाए। दो सजदियां दे दरम्यान क्या साडा तरीका ए होई है? ए नमाज दा तरीका है। अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। आप अलैहिस्सलातु वस्सलाम दा तरीका मेरे हुजूर दा, आपने जो जो तरीका दस्या है ओदे मुताबिक नमाज होएगी। और रफुल यदैन मेरे पैगंबर दी सुन्नत है। और ये तरीका नमाज दा आप अलैहिस्सलातु वस्सलाम दियां कमों पेश 550 हदीसां ने। अल्लाहु अकबर अल्लाह। हजरत अब्दुल्ला इब्ने जुबैर रजी अल्लाह तआला अन्हो दे पीछे अबू अयूब सुख्तानी इन्होंने नमाज पढ़ी। अब्दुल्ला इब्ने जुबैर ने इंज करके रफुल यदैन कीता, 2 रकतां दे दरमियान उठे, रफुल यदैन करके दोबारा नमाज शुरू कीती, रकू करन लग्या और रकू तो उठ के ए रफुल यदैन कीता। ते ए पैगंबर दे सहाबी अब्दुल्ला इब्ने जुबैर दे दोस्त आंदे ने, इन्हां दे शागिर्दां दे ने, इन्हां दा नाम अयूब अयूब अबू अयूब सुख्तानी रहमतुल्लाह अलैह। आंदे ने जनाब अब्दुल्ला इब्ने जुबैर रफुल यदैन किथों कीता जे? आंदे ने मैं अपने नाना अबू बकर दे नाल नमाज पढ़ी, उन्होंने रफुल यदैन कीता। मैं अपने नाने दे कोलों ए कोई सवाल कीता, वो आंदे ने बेटा मैं मुहम्मदुर रसूलुल्लाह दे नाल नमाज पढ़ी है, तो मैं मुहम्मदुर रसूलुल्लाह दे कोलों रफुल यदैन ले आया। अल्लाह अकबर अल्लाह। इमाम बहकी रहमतुल्लाह अलैह ने इस हदीस नूं नकल कीता है और इहदी सनद नूं नकल करके आंदे ने आए कोई माई दा लाल जेड़ा आके ऐस सनद दे रावियां नूं किसे नूं कमजोर मैनू साबित करे ते आंदे ने मैनू इंज लगदा है अब्दुल्ला इब्ने जुबैर दे कोलों ए अबू अयूब सुख्तियानी ने रफुल यदैन ले आए, अब्दुल्ला इब्ने जुबैर ने अबू बकर दे कोलों ले आए, अबू बकर ने मुहम्मदुर रसूलुल्लाह दे कोलों ले आए, रसूलुल्लाह ने जिब्रील दे कोलों ले आए ते जिब्रील ने रफुल यदैन रब्बे जलील दे कोलों ले आए। बहकी दी रवायत है और बुखारी मुस्लिम अंदर ते 9-10 हदीसां ने। अल्लाह अकबर अल्लाह। ये सारियां मुहद्दिसीन दियां किताबां इकट्ठियां करिए ना, जिहड़ियां हदीस दियां किताबां लिखियां गईयां ने, 550 तो भी ज्यादा हदीस रफुल यदैन दी। ये मेरे नबी दा तरीका है, ये मेरे नबी दी सुन्नत है। अल्लाह अकबर अल्लाह। एक तरीका दस दियां, आप अलैहिस्सलाम दा तरीका है, आप दी सुन्नत है। मेहमान आए ते
دا کھڑے ہو کے استقبال کرنا چاہیے کیونکہ پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ہمیشہ جدوں بھی آپ گھر آندے یا آپ بیٹھے ہوندے سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا کون فاطمہ نبی دی نور عین فاطمہ امت دی ماں فاطمہ سیدہ فاطمہ کون فاطمہ حسنین دی اماں جان فاطمہ اور جنت دیاں عورتاں دی سردار فاطمہ میرے نبی دے دل دی بوٹی فاطمہ سلام اللہ علیہا رضی اللہ تعالی عنہا آقا جدوں بھی فاطمہ آپ دے گھر وچ آندی ابو نوں ملن واسطے آندی آپ انج کر کے بسم اللہ پڑھ کے کھڑے ہو جاندے میرا بیٹا فاطمہ آیا میری بیٹی فاطمہ میرے دل دی بوٹی آئی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے مہمان دے عزت اندر احترام اندر کھڑے ہو کے استقبال کرن دا حکم دیتا ہے آپ دی سنت ہے اور سجے ہاتھ دے نال کھانا کھانا اے بھی میرے نبی دی سنت ہے نا صحیح مسلم دے اندر روایت ہے ایک بندہ آپ علیہ الصلوۃ والسلام دے سامنے بیٹھا کھانا کھا رہے ہیں الٹے ہاتھ دے نال لقمے توڑ توڑ کے کھا رہے ہیں آپ فرماندے نے بھائی کل بے یمینے کا سجے ہاتھ دے نال کھانا کھا کہ پتہ ہے کو منہ بنا کے کی آندا ہے میرے نبی نو مذاق کیتا میرے نبی دے طریقے سنت دا انہیں مذاق اٹھایا آندا ہے میرا ہاتھ کوئی نہیں اٹھدا سجا میرا سجا ہاتھ نہیں حرکت کردا آپ فرماندے نے غصہ آیا فرمایا پھر اللہ کرے انجی ہوئے جویں تو کہہ دیتا ہے پھر جنہیں دیر تک بندہ زندہ رہے نبی دی سنت دی مخالفت دے عذاب اندر ایدہ ہاتھ ہی شیل ہو گیا ہے انہوں فالج دا ٹیک ہو گیا ہے ایدے ہاتھ نے حرکت ہی نہیں کی تھی آسمان تو آواز آئی فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ میرے نبی دی مخالفت کرنے والے انہوں ڈرنا چاہیے اللہ دے عذاب تو ڈرنا چاہیے یا فتنہ تو ڈرنا چاہیے انہوں نے کہتے فتنے نہ چھو لین انہوں نے کوئی دردناک عذاب دی گرفت دی اندر او نہ آ جان آؤ رب رحمان دا قرآن بار بار اس بات اعلان فرما رہے ہیں فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِيمَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما اونی دیر تک کوئی بندہ ایماندار نہیں بن سکتا جنی دیر من وعن دلوں ایمانوں یقین نال سونے نبی دی بات نو آپ دے فیصلے نو قبول نہ کر لے کتے فرمایا انما